اللہ دا قرآن بیان کرتا ہے، فرمایا اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوہ فإن یکفروا بہا ہؤلاء فقد وکلنا بہا قوما لیسوا بہا بکافرین۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر، اسی کتاب نو نازل کیتا، اسی کتاب عطا کر دیتی، حکمت و نبوت عطا کر دیتی، انہاں لوگاں دے اندر کتاب دا فیض عام کر دیتا، انہاں لوگاں دے اندر حکمت دا فیض عام کر دیتا، انہاں ایک ایک جملے تے غور کرنا ہے، انہاں لوگاں دے اندر نبوت دا فیض عام کر دیتا، یہ سارے فیض عام ہون تو بعد فَإِن يَكْفُرُوا بِهَا هَؤُلَاءِ، اگر مکے دے لوگ انکار کر دیں گے، اگر مکے دے کافر تہاڈی نبوت دا انکار کر دیں گے، اگر مکے دے کافر تہاڈے تے آئی حکمت دا انکار کر دیں گے، اگر مکے دے کافر تہاڈے تے آئی ہوئی کتاب دا انکار کر دیں گے، فرمایا سونیا پھر تساں گھبرانا کوئی نہیں۔ اللہ کیوں نہیں گھبرانا؟ فرمایا فقد وکلنا بہا قوما، اسی انج دی قوم تیار کر دیتی ہے، اسی انج دے بندے منتخب کر دیتے نے، اسی انج دے لوگ پیدا کر دیتے نے۔ اللہ کیویں دے لوگ نے؟ فرمایا لیسوا بہا بکافرین، وہ کفر نہیں کر دے کتاب نال، وہ کفر نہیں کر دے نبوت نال، وہ کفر نہیں کر دے تواڈے تے نازل کردہ حکمت نال۔ میں دل اندر سوچیا جدوں میں مطالعہ کر رہا سا، میں دل اندر سنا مطالعہ کر کے جمعہ پڑھانا کس طرح نہیں رکھدا۔ اللہ اکبر اللہ، میں آکھیا میں مطالعہ کر دیا، سوچیا یار کیڑی قوم ہے جس قوم دے بارے اللہ خود کہتا ہے کہ کفر نہیں کر دے، یہ کیڑی قوم ہے جنہاں دے متعلق اللہ کہتا ہے کہ کافر نہیں۔ میں دیکھیا تفسیر کھولی، حضرت امام ابن کثیر رحمت اللہ تعالی علیہ دی تفسیر کا مطالعہ کیتا، حضرت امام ابن کثیر فرماتے نے ہم اصحاب النبی، یہ اللہ دے نبی دے صحابہ دی قوم ہے، یہ نبی پاک دے صحابہ نے جڑے کفر نہیں کر دے کتاب نال، جڑے کفر نہیں کر دے حکمت نال، جڑے کفر نہیں کر دے نبوت نال۔ اللہ میں کیا کوئی اور تفسیر دیکھ لواں، میں تفسیر القرآن نو کھولیا، حضرت عبد الرحمن کلانی رحمت اللہ علیہ دی تفسیر ہے، انہاں فرمایا اس قوم تو مراد مہاجرین تے انصار نے، مدینے والے تے مکے والے، ہجرت کرنے والے تے مہاجراں نوں جگہ دین والے۔ میں آکھا یار میں اپنے مسلک دیاں تفسیراں کھولی بیٹھا ہاں، کسی اور مسلک دی تفسیر بھی کھول لواں، میں دیوبندیاں دی تفسیر نو کھولیا، معارف القرآن ایک تفسیر دیوبندی، وہ جندر کی لکھیا ہے یہ جڑے جنہ لوگاں دا اللہ ذکر پیا کردا ہے، صاحب معارف القرآن فرماتے نے ایک دے تو مراد نبی پاک دے صحابہ نے، ایک دے تو مراد مہاجرین دے انصار نے۔ اور تسی دل وچ سوچ دے ہو کہ کسی اور مسلک دی تفسیر بھی پڑھی ہوئے گی، میں نہیں پڑھی، نہ مینوں پڑھن دی لوڑ ہے، کیونکہ میرے واسطے قرآن کافی ہے، نبی پاک دا فرمان کافی ہے۔ اس واسطے میں انہاں دی گل نہیں کرنی، انہاں دی تفسیر پڑھن دی مینوں لوڑ بھی کوئی نہیں۔ جدوں میرے کول اپنیاں تفسیراں، اپنے مکاتب فکر دیاں تفسیراں موجود نے، آئیے ہن ایک نبی پاک دی حدیث نال ملا لئیے، قرآن دی صحت تو تفسیراں دے حوالے تو ثابت ہو گیا اس قوم تو مراد میرے پیغمبر دے صحابہ جنہاں نوں رب نے پیدا ہی دین واسطے کیتا ہے، جنہاں
انتخاب کر دیتا جنہ دا